مدینہ تل منورہ دا سونا شہر ہے. ایک بچہ اپنی ماں نو کہن لگا نی اما گل سن لے لگدا تینوں میرے نال پیار کوئی نہیں تینوں میرے نال عقیدت کوئی نہیں تینوں میرے نال محبت کوئی نہیں ماں دیاں چیخاں نکل جاندیاں نے ماں کہن لگی وے میرے پترا کیویں گل کر سکدے کہ مینوں تیرے نال پیار کوئی نہیں مینوں تیرے نال عقیدت کوئی نہیں مینوں تیرے نال محبت کوئی نہیں او بچہ کہن لگا نی اما جدوں شام نو باہر کھیڈن دی نیت دے نال جانے ہاں کسے بچے نو شام ہوندی ہے دیر ہوندی ہے او دے گھر والے آ کے رستہ تک دینے پے آ کے سینے نال لا لیندن ہائے میرے لال تینوں دیر ہو گئی ہائے میرے لکھتے جگر تینوں دیر ہو گئی ماں میں تیرا رستہ مل کے ویکھدا رہنا مینوں لین واسطے کدی نہیں آئی میرا راہ مل کے کدی نہیں ویکھیا اسے واسطے ماں میں کہنا تینوں میرے نال پیار کوئی نہیں تینوں میرے نال عقیدت کوئی نہیں تینوں میرے نال محبت کوئی نہیں ماں دیاں چیخاں نکل جاندیاں نے ماں کہن لگی وے میرے پترا گل سن لے تو ایک یتیم بچہ ہے بیٹا میں ایک بیوہ عورت ہوں بیٹا تیرا باپ داگے جدائی دے چکے آوے بیٹا میرے زیبے تن جڑے کپڑے کیتے نے میرے کول ایکو کپڑیاں دا سوٹ ہے بیٹا زیادہ دیر ہون دی وجہ تو میرا پردہ چھپ نہیں سکدا بیٹا یہ اپنی عزت چھپا کے بیٹھی ہوئی ہوں او پتر رون لگیا کہن لگا نی اما اس محلے دے اندر ساڈا کوئی عزیز رشتے دار بھی ہوئے گا ساڈا کوئی ہمسایا بھی ہوئے گا جنوں ساڈے درد دا احساس ہوئے گا ماں کہن لگی وے میرے پترا رشتے دار بھی ہے نے ہمسائے بھی ہے نے قریبی بھی ہے نے پر پترا جان دا فائدہ کوئی نہیں اما کیونکہ اس وجہ تو بیٹا جدوں دا تو یتیم ہو گیا وے جدوں دی میں بیوہ عورت ہو گئی ہوں بیٹا ہمسایاں مکھ پر تالیم گلی والیاں مکھ پر تالیم بیٹا کوئی احساس کردا ہی کوئی نہیں کوئی درد ونڈاندا ہی کوئی نہیں او پتر کہن لگا نی اما میرا کوئی خونی رشتے دار بھی ہوئے گا میرا کوئی تایا بھی ہوئے گا میرا کوئی چاچا بھی ہوئے گا میرا کوئی ماما بھی ہوئے گا جنوں ساڈے درد دا احساس ہوئے گا ماں کہن لگی وے میرے پترا تیرے چاچے بھی ہے نے تیرے تائے بھی ہے نے تیرے مامے بھی ہے نے پر پترا جان دا فائدہ کوئی نہیں اما کیونکہ اس وجہ تو بیٹا جدوں خون سفید ہوندے نے بڑیاں بڑیاں رشتے داریاں ٹوٹ جاندیاں نے بڑیاں بڑیاں پکیاں پیڑیاں ختم ہو جاندیاں نے وے بیٹا نہیں ویکھیا یا اپنے نو مکھ پرتاندیاں وے بیٹا زمانے دی گرم ہوا تینوں دل لگی نہیں زد کر کے چاچے دے بوے تے آندا اے پیو زد کر کے مامے دے بوے تے آندا اے پیو لوکو کی دساں بل تے کسے دروازہ کھولیا ہی نہیں کھولیا تے اونوں ٹھٹے مارن واسطے کھولیا کھولیا تے اونوں دکے مارن واسطے کھولیا او یتیم یتیم نحوس ہوندے نے تیری نحوس کتے ساڈے بچیاں تے نہ پے جائے جا دور دفعہ ہو جا ہر گھر دے وچوں تکے وجدے نے پے آ کے ماں دے سینے دے اوتے لیٹ جاندے نی اما دس میرا قصور کی اے کہ میں یتیم ہوں باپ دا سایہ پہلے اٹھ چکے ہیں نی اما لوگ میرے کولو نفرت کر دے نے نی اما جس گلی چو گزر کے جانا اکو آواز آندی او یتیم پیا آندے او یتیم پیا آندے او یتیم پیا آندے نی اما دس میرا قصور کی اے کوئی بچہ میرے نال کھیڑ دے ہی نہیں کوئی میرا احساس کر دے ہی نہیں ماں روندی اے پئی آنسو ساون مین دی طرح بہاندی اے پئی اپنے پتر نو جفی دے اندر لے کے پیار کر دیئے پئی ماں سوچ دیاں سوچ دیاں ماں دی سوچ مدینے دے لجپال دے بوے تے جا پہنچیے کہن لگی وے میرے پترا اس مدینہ شریف دے اندر ایک ایسا بھی دروازہ ہے وے جڑا یتیم دا نام سن کے بند نہیں سونا سینے نال لا لیندے آؤ میں سرکاراں دے باپ دادے دی گل پیا کرنا آپ حضور دے نانے دی گل پیا کرنا توجہ فرمائیو کہن لگی ایسا دروازہ بھی ہے وے جڑا یتیم دا نام سن کے بند نہیں سونا سینے نال لا لیندے نی اما چھیتی کر مینوں دس کتھے رہندے نے کیڑے مقام تے آستانہ ہے کیڑی جگہ دے اندر جلوہ گری فرماندے نے کہن لگی وے میرے پترا میں تینوں دس نہیں سکدی اما کیونکہ اس وجہ تو پترا میں ڈاڈی مجبور ہاں اما کیسی مجبوری ہے پترا لوگ انہاں نوں نبیاں دا امام سمجھدے نے مسلمان انہاں دا کلمہ پڑھدے نے پترا اسی یہودیوں زمین آسمان دا فرق ساڈا تے انہاں دا دین نرالدا ساڈا تے انہاں دا مذہب نرالدا آؤ توجہ فرمائیو پتر نے زیادہ رونا شروع کر دیتا ہے ماں ہن وصیت کر دی پئی کہن لگی پترا ضرور جاویں لیکن جا کے جھوٹ نہ بولی سب تو پہلے جا کے آکھیاں کا میں یہودیاں پھر آکھیاں کا میں یتیم پھر اپنا مقصد بیان کر دیں آؤ میرے نبی دی محفل دے اندر آنے والیو سیدزادے دی زیارت کر کے سننے والیو آپ دے باپ دادا نانا دی شان پیا بیان کرن لگا توجہ فرمائیو او پتر جدو میرے نبی دے درے دولت تے آندا اے پیو
سرکار دی پاک بارگاہ دے اندر حاضر خدمت ہوندا اے پیو کہن لگا سونیا پہلے ہی سن لے سونیا پہلے ہی سن لے میرا تیرا تعلق کوئی نہیں کیونکہ تسی مسلمان ہو اسی یہودیاں نال اکھاں دے وچوں آنسو آ گئے نے میرے نبی جڑا جواب دیتا ہے سنی مان تازا کر لیں میرے نبی فرمایا پترا اپنے آنسو روک لے اگر تو یہودی ہے تے پھر کیے بندے سارے خدا دے نے بندے سارے خدا دے نے عرض کر دے سونیا میں یتیم سونیا میں یتیم سونیا میں یتیم سرکار نے اپنے دوویں بازو بلند کیتے ایویں جفی دے اندر لے کے پیار کر کے رخسار چم کے سائیاں دے سینے نال لگا کھڑا اے عرض کر دے سونیا میں یتیم سونیا میں یتیم لجپال سینے لا کے فرمایا پترا اگر تو یتیم ہے تے میں تر یتیم سبحان اگر تو یتیم نعرہ رسالت نعرہ پترا اگر تو یتیم ہے تے میں در یتیم آؤ توجہ فرمائیو لجپال دے سینے لگ کے کھڑے میرے محبوب دے سینے لگ کے کھڑے علم نشرا سینے دے بوسے لیندا اے پیو رخ انور دے بوسے لیندا اے پیو میرے نبی نے جفی دے اندر لے کے فرمایا پترا اپنے آنسو روک لے میرے نبی دی جفی دے اندر جدوں آیا ہوئے گا لجپال دے سینے لگیا ہوئے گا لجپال جدوں پیار کیتا ہوئے گا کہندا تے ہوئے گا تیرے پاک دربار دی آقا قسم مینو تیرے پاک دربار دی آقا قسم مینو تیرے در تے آن دی چس آ گئی میرا دکھ سن کے آقا تھانو دکھ ہویا تھانو دکھڑے سنان دی چس لگا لجپالا میں دروازہ دروازہ کھڑکایا خیرات کسی نہیں پائی اپنا کسی نہیں آکھیا سینے کسی نے آج بھی لجپالا دا شہنشاہ بیٹھا ہے توجہ فرمائیو نالے زیارت کرو نالے لجپال دی گل سنو عرض کرتا ہے سونیا میں دروازہ دروازہ کھڑکایا خیرات کسی نہیں پائی اپنا کسی نہیں آکھیا سائیاں فرمایا دس کی گل ہے عرض کرتا ہے سونیا میری ماں کو لے کو کپڑیاں دا سوٹ ہے زیادہ دیر ہوندی وجہ تو میری ماں دا پردہ چھپ نہیں سکدا لجپال نے فرمایا دس کی گل ہے جی کپڑیاں دا سوٹ لین واسطے آیا خدا دی قسم قیمتی جملے آ گئے جی اللہ دل دیتا ہے دل دی تختی دے اوتے نوٹ کر کے جائیں دل دی تختی دے اوتے نوٹ کر کے جائیں لجپال نے قمیض مبارک نو ہتھ پا کے فرمایا پترا جڑے میرے زیبے تن کپڑے کیتے نے میرے کولے وی کو کپڑیاں دا سوٹ ہے قبلہ پیار ملیا محبت ملی سینے نال لگن دا موقع ملیا کہن لگا یہی اتار دینا سونیا یہی اتار دینا سونیا یہی اتار دینا جدوں لجپال نے قمیض مبارک نو ہتھ پایا حضرت ابوبکر صدیق دی آہا نکل گئیاں حضرت مولا کائنات دی آہا نکل گئیاں اتنے لجپال فرمایا اپنے تے اپنے کلمہ پڑھنے والے تے میرے نبی دے در دے اوتے بیٹھے رہندے سن او جڑے میرے نبی نو مانتے ہی نہیں سن جنہاں کلمہ بھی نہیں پڑھیا جدوں نبی دے درے دولت آندے سن اللہ دے نبی کدی انہاں نو نہیں سی خالی موڑیا اج تے غلام محفل سجا کے بیٹھے نے نبی دی آل اولاد محفل وچ بیٹھی ہے اج میرا نبی کیویں غلاماں نو خالی موڑ دے گا نا دس تے صحیح نہ بھائی لجپال نے قمیض مبارک عطا فرما دتی لجپال نے جدو قمیض مبارک عطا فرما دی تھی نا وہ خوشی خوشی گھر آ گیا ماں دوروں دیکھ کے کہ تینوں روکیا سی نہ جاویں اوتھے میرا تے انہاں دا دین نہیں رلدا مذہب نہیں رلدا مسلمان نے سی یہودیاں ہن نکی عمرے ٹھٹے بچے ہوندے اکل ٹکانے آ جاندی ہے نکی عمرے تکے پے ہوندے اکل ٹکانے دور ہی کہن لگا ماں کٹے چ گیا تیرا مذہب ایسے مذہب نو کی کرنا جتھے یتیماں نو تکے وجدے ہون اماں ایسے مذہب نو کی کرنا جتھے یتیماں دا تحفظ ہی نہ کیتا گیا ہوے نہیں اماں یا قمیض نبی دی پہن لے نبی دے درے دولت دے اوتے چل پے اس نبی دا کلمہ پڑھ لیے جڑا دنیا دے اوتے یتیماں دے تحفظ واسطے پیدا ہویا ਜਦੋਂ ਨਬੀ ਦਾ ਕਲਮਾ ਪੜਿਆ ਪੁੱਤਰ ਤੇ ਉਹਦੀ ਮਾਂ ਕਹਿੰਦੇ ਹੋਣਗੇ ਨਾ ਦੋ ਜੱਗ ਦੇ ਮਕੀਨਾ ਮਕਾਨਾ ਦਾ ਵਾਲੀ یا اللہ جڑا اچھی پڑے پیر سمیت سرکار دے دار دی حاضری دا موقع دے دیں گنبد خضرہ نو وے کے پھر پڑھن دی توفیق عطا فرما دیں دو جگ دے مکین مکانا دا والی دو جگ دے مکین مکانا
شہری بھی سننا بھی شہروں میں چل دو جگ دے مکینہ مکانہ دا والی اے رب دی سو سب دیاں جانا دا والی اے رب دی سو سب دیاں جانا دا والی اے رب دی سو سب دیاں جانا دا اے صدقاں یقینہ ایمانہ دا والی او صدقاں یقینہ ایمانہ دا والی ہاں ستے زمین آسمانہ دا والی او ستے زمین آسمانہ دا والی اے ہویا نہ ہم پایا جس دا نہ سایا میرا مصطفیٰ اچیاں شانہ دا والی اے شب راتا شب قدرہ عیدان دا مالک شب رات شب قدر عیدان دا مالک نیازان نمازاں اذاناں دا والی نیازان نمازاں اذاناں دا والی صدا دے نبی نو تو مشکل دے ویلے صدا دے نبی نو تو مشکل دے ویلے کرے مدد تیری جہاناں دا والی کرے مدد تیری